برکت پاوے سیدنا مولانا محمد ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ پروردگار مالک اپنے پیارے حبیب کے صدقے کرم انہاں اللہ دکان دے اندر برکت عطا فرما، کاروبار دے اندر اچھا تے ایویں کھاڑ تے لکھے سو اٹھی تے السلام علیکم، میں محمد پرویز یوٹیوب چینل راجن پرمنڈا جی کہ تساڈے تو نیا ساڈا ویلوگ سٹارٹ تھیندا پیا اج اساں آ جائے بیٹھو دوست وغیرہ بھائی کنے تے اساں لالی اڈا آزاد شہید روڈ تے اساں جتنی دکان تے بیٹھوں ہول سیلر یا جتنی دکان ہے ہر ورائٹی جتنی دی مل سے بڑے بڑے قیمتی جوتے تے اساں پہلے بھائی صاحب کو ملتے ہوں بھائی نے السلام ٹھیک ہو تے بھائی جان دکان دا نام کیا ہے؟ دکان دا نام الحافظ ہے۔ الحافظ ماشاء اللہ تے کیا یار پروٹوکول ہے سو کا لوکیشن دے سو کیویں دے سو نیو ورائٹی بھیجن آنے سے اسد والے دی اچھا اپنے راجن پور میں نیو ورائٹی اسد والے دی صحیح ہے الحمدللہ بہترین چلتی ہے کوالٹی ہے فیض والے کے مقابلے کوالٹی سب کی تے راجن پور کہیں کہیں کوالٹی کہہ دی صحیح ہے یہ تا تحفہ ہے تے دوستو تسا سارے نمبر تے رابطہ کرے سو اور اکاؤنٹ دے اوتے نمبر لگا کھڑے چینل دے اوتے اور انشاءاللہ تو کو آپ گھنٹے ہم سو پروٹوکول لے سو خدمات کرے سو گرامی دی مہربانی حسن اسا کنے تشریف گھنو سو ایک دفعہ کہ اسا نے حافظ صاحب آ بیٹھن ترا دے ٹائم آتے اسا ہن دعا منگنا پیو حافظ صاحب کنو حافظ صاحب دعا منگو تا اللہ پاک برکت پاوے سیدنا مولانا محمد ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ پروردگار مالک اپنے پیارے حبیب کے صدقے کرم انہاں اللہ دکان دے اندر برکت عطا فرما، کاروبار دے اندر یا الہ العالمین اپنے پیارے حبیب کے صدقے کرم نوازی فرما، ساڈے حال تے رحم فرما، ساڈے حال تے ترس فرما یا الہ العالمین پرویز بھائی آپ بیٹھے شاہد بھائی بیٹھے مالک بنانا دی رزق اور برکت عطا فرما، انہاں کاروبار دے اندر برکت یا الہ العالمین اللہ ساڈے بھائی نے نواں چینل بنائے کوئی اضافہ عطا فرما، مزید کو ترقی عطا فرما، مالک کونا کرم نوازی فرما، اللہم صلی علی سیدنا مولانا محمد لا الہ الا اللہ۔ دوستو اڈے دے اوتے دکان ہے اور حافظ صاحب دنا دیے تے ماشاءاللہ پاکو بلا ہوا ہندو تے لے دے سو تھام نل دے نمبر دے دے سو اور چینل دے اوتے سارے نمبر لگا پہ جائن میرا دوست آونا ہوئے راجن پور دا آفر ہے تے انشاءاللہ اے بھولنا نہیں بس یہ کہتا تے دوستو تگڑی کھنے کو سا اپنی دوست وغیرہ دکان تے کوئی جتیں دی تے اے جتیاں تگڑی کھنے کو تے کمپنیاں دیکھو چیک کرو تے انشاءاللہ تے اونر صاحب بیٹھے ہیں جوتیاں لے السلام علیکم بھائی جان وعلیکم السلام کیا حال ہے بھائی جان ٹھیک ہو خیریت ہے طبیعت سے ٹھیک ہے دیوال بھائی جان جوتیاں دی نویں دکان لگی ہے الحمدللہ ماشاءاللہ بہت ترقی ہے چلا پاک کامیاب دے وے ہاں بے شک اللہ دیوال کیا ہول سیل لے پیو کیا ریٹ لے پیو کیا پوزیشن لے پیو ہول سیل ریٹ کیا یہ اسد والے دی کیویں جوتی ہے اسد والے اللہ وی آئی پی جوتی ہے بہترین اچھا فیض والے دے مقابلے جوتی تے ایویں کھاڑ تے لکھے سو اٹھی تے صحیح ضرور لالا اے نال کیمرے دے نال گھنو سی اے دیکھو بھائی جان اسد والے دی جوتی ہے وے یہ فیض والے دے مقابلے جوتی کٹی ہو بھائی جان اچھا ماشاءاللہ ہول ریٹ صرف فیض والے دے مقابلے اسد والی جوتی جی وے جی تے ہندا کیا ریٹ ہو سی محبت نال 5500 روپے ریٹ لگا اچھا بھوکتے والا محبت والا ریٹ ہے گارنٹی دے نال راجن پورے چھنی کنے جوتی نہ ہو سکے یہ گارنٹی اس کا اگر مل ونجے تو بلا یہ فری ہے سارے واسطے تمہارے واسطے گفٹ ہو سے گفٹ ہے گفٹ تے انشاءاللہ بھی اللہ کامیاب کرے تو کو تے وہ بھی جوتی دکھاؤ سی ڈیزائن والی یہ لگا یہ ڈیزائن والی مارکر جوتی لگا اچھا ماشاءاللہ جا تے اے مارکر رانی دی جے مارکر والی جوتی میری جیند صحیح ہے بھائی جان اے دیکھو خوبصورت جتیاں تے اساں دوستاں وغیرہ نو پوچھوں بھی جتیاں گنڑا کھڑن تے کیویں لوگ پڑے ہیں السلام علیکم بھائی جان کیا حال ہے بھائی جان ٹھیک ہو دیوال بھائی جان کیویں دکان پسند لگی ہے نہیں لگی تے جتیاں کیویں پوزیشن ہے اچھا اچھا جتیاں گننا بیٹھو اچھا جتیاں گدیاں ویسے اچھا تے کیا پرائسز کتنے کہنے ڈسکاؤنٹ کتنے جو کہنا ہفتہ نال
عید پرائسز بھی کھڑے ماشاء اللہ رمضان آفر لیکن ماشاء اللہ یہ دیکھو بھی ماشاء اللہ یہ جتنا رکھیں خوبصورت ہر ورائٹی ہر کمپنی ہر چیز لال مل سے تو ماشاء اللہ یہ دیکھو پچھوں دوست وغیرہ گھنڑ آئے ودن جتیاں صحیح اساں تساں سارے پیچھو کھڑو نا سارے پیچھو کھڑو نا تساں اساں تا یہاں ہون فرنٹ تے ویندے پیوں تے اساں یہ زاد شہید روڈ لاری اڈا دے اُتے دکان ہے یہ سامنے دکان ہے تھی نال سارا پیارا دوست پرویز سموسے والا یہ سامنے وے یہ دیکھو تو اساں ایک بھائی جان ویکینٹ ملے مولانا صاحب کو انشاءاللہ وہ سویلے مولانا صاحب کو ملیں تو وہ انشاءاللہ حافظ صاحب کے ودن مسجد نماز پڑھن تو انشاءاللہ ہن لال آون والن تے اساں ہن لال انشاءاللہ ویلوگ سٹارٹ کرے سوں تے اساں ہی ٹائم بند کرنے بھی ویلوگ ایسا تھی ویسے نویں سکھ رہے ہوں